لہذا اپنے تیاریاں کر لو ربیع الاول شریف دیاں سونا جا سفید سوٹ سلاؤ عید تے سلام دیو نا یہ بھی عید ہے نا بھئی کی کہندے نے جشن عید میلاد النبی تو عید آ رہی ہے نا بھائی تو اس واسطے نواں سوٹ سلاؤ ٹوپی نویں کوشش کریا کرو جدو محفل تے بھی آؤ تے گھر چ ٹوپی سفید پہن کے سونا جا لباس پہن کے آیا کرو ویکھیا کرو آ جڑا میں لباس پہن کے چلیا محفل تے جدو میں کسی افسر نو ملن جانا ہوئے تے میں اس لباس سے جانا نہیں سونا پا کے جانا تے احکم الحاکمین دی بارگاہ چ چلیا سونا پتہ لگے کہ حضور دے میلاد تے چلیا ہے سونا جا سوٹ پہن کے ٹوپی سر تے پہن کے باوضو ہو کے درود شریف پڑھ دے آؤ درود شریف پڑھ دے جاؤ اور میں اکثر کہنا درود شریف ایک ایسی عبادت ہے کہ صوفیاء فرما دے نے اگلا درود شریف پڑھن تو پہلے پچھلا پڑھیا نبی پاک تک پہنچ جاندا ہے حضور نے فرمایا جڑا بغیر عشق تو پڑھے بغیر دھیان تو درود پڑھے او دا تے فرشتے میرے تک پہنچا دیندے نے تے جڑا عشق نال پڑھے میں محمد آپ نے کنا نال او دا درود سننا تو لہذا درود شریف پڑھ دے آیا کرو درود شریف پڑھ دے جایا کرو محفل چ بیٹھے بھی کوشش کرے کرو سبحان اللہ درود شریف کچھ نہ کچھ ضرور پڑھو تاکہ جدو محفل تے جاؤ تے پتہ لگے میں اپنی جنت دے واسطے بڑا خزانہ جمع کر کے آیا لہذا سونے لباس با وضو پاکیزہ خیال لے کے آیا کرو اللہ کریم سارے داؤنا قبول فرمائے قرآن مجید فرقان حمید دی 2 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات چ رب تعالی نے ارشاد فرمایا یا ایھا النبی فرمایا اے نبی آئی میرا عنوان ہے یا ایھا النبی انجھے برکت واسطے میں پوری آیت پڑھی فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا فرمایا اے نبی اسا تو ہنو حاضر و ناظر گواہ بنا کے بھیجئے ومبشرا اور بشارت دینے والا خوشخبری سنانے والا وندیرا اور ڈر سنانے والا آج جڑے ممبر رسول تے اسی بیٹھ رہے سانو بھی آئی حکم ہے ڈراؤ تھوڑا تے بشارتاں تے خوشخبریاں بہتیاں دے اللہ نے نبی دی شان بھی اے بیان کی تھی ومبشرا ونذیرا فرمایا بشارتاں پہلے تے ڈر بعد پہلے خوشخبریاں سناؤ حضور نے فرمایا یسرو ولا تعسرو حضور نے فرمایا آسانیاں پیدا کرو تنگیاں پیدا نہ کرو آسانیاں پیدا کرو آسانی دے لفظ بولو اللہ نے فرمایا مبشرا ونذیرا میرا محبوب جڑا بشارتاں دینے والا میرا محبوب ڈر بھی سنانے والا جنت دی خوشخبریاں دوزخ دے ڈر فرمایا وداعیا الی اللہ باذنہ اللہ دے حکم دے نال اللہ دی طرف بلانے والا دعوت دینے والا وسراج منیرا چمکان والا سورج بنا کے بھیجیا ان آیات اللہ نے اپنے محبوب دیاں بے شمار عظمتہ بیان کی دیاں ایک ایک تے گفتگو کریے علیحدہ علیحدہ عنوان ہے آج میری تقریر دا عنوان ہے یا ایھا النبی کسی بھی زبان دا ترجمہ اٹھا کے دیکھ لو کسی عقیدے والے دا ہر زبان تے ہر عقیدے والے نے یا ایھا النبی دا ترجمہ لکھیا اے نبی اعلی حضرت فاضل بریلوی امام اہل سنت حضرت اشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں کہ یا بھی عربی دا لفظ ہے حرف ندائے یہ دا مطلب ہے اے کسی نے آواز دینی ہوئے عربی دے اندر یا کہہ کے پکار دیں یا بھی عربی دا لفظ ہے ایو بھی عربی دا لفظ ہے نبی بھی عربی دا لفظ ہے آپ فرماتے ہیں ترجمہ لکھ دیو یا ایھا النبی اے نبی یا دا بھی ترجمہ لکھ لیا ایو دا بھی ترجمہ لکھیا تے لفظ نبی دا ترجمہ کوئی نہیں نبی دی جگہ ترجمہ چ بھی نبی لکھ دیتا اعلی حضرت فرما دے کہ لفظ نبی دا بھی معنی لکھو نا اے دا بھی ترجمہ ہے اے بھی عربی دا لفظ ہے اعلی حضرت نے دا ترجمہ انج فرمایا آپ فرما دے نبی نبا ان وچ نکلیا نبا ان دا معنی خبر تے نبی انہوں کہندے نے جڑا خبر دے کہ خبر تے اخبار بھی دیندے نیوز چینل والے سارے دن خبراں دیندے کہ کیا او معاذ اللہ نبی نے نہیں نا
پھر نبی کنو کہندے اعلی حضرت فاضل بریلوی فرماتے ہیں نبی اللہ دی خبر دیندے نبی فرشتیاں دی خبر دیندے نبی جنت دی خبر دیندے نبی دوزخ دی خبر دیندے نبی قبر دے حالات دی خبر دیندے نبی قیامت دی خبر دیندے یہ ساریاں چیزاں غیب نے پتہ چلیا نبی انہوں کہندے نے جڑا غیب دی خبر دے وے نبی انہوں کہندے نے جڑا غیب دی خبر دے وے جڑا بیلی جملہ بول دے نا کہ نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا نبی کو علم غیب نہیں یہ جملہ ہی غلط ہے نالے کہندے نبی تے نالے کہندے علم غیب نہیں بھائی نبی تے ہوندا ہی ہوے جڑا غیب دی خبر دے وے نبی دا تے معنی یہ بے کہ جڑا غیب دی خبر دے وے نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرشت ہوے تے گل عرش تو پار دی سنا دے وے انہوں نبی کہہ دے نے تو پتہ چلے کہ لفظ نبی دا بھی کو ترجمہ ہے تو گرامی قدر آج میرا آئی موضوع ہے یا ایوہ بعد بیلی یہ بھی کہندے نے کہ یا نبی تے یا رسول کہنا کتے لکھے ہے نا وہ کیوں کہندے نے اونا تے چھوڑو اسی کیوں کہنے ہیں اے اسی دست دینے ساڑھا اے فرض دے کہ اسی اپنا عقیدہ دسی اسی کیوں یا رسول اللہ کہنے ہیں اسی کیوں یا نبی اللہ کہنے ہیں وہ کیوں نہیں کہندے اے انہاں تے رہا اسی اپنا عقیدہ واضح کر دئیے ان پڑھا میں قرآن میں اللہ کنو یا کہہ کے بلاندے جڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے ہلا کے جگا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے ہن جڑا اس تو اچھا بولے او 5 وقت بعد جماعت نمازی ہو جائے ہن جڑا اس تو بھی اچھا بولے او دے صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف ہو جاواں تے جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے تے جڑا اس تو اچھا بولے انہاں جی جاگ دے محفل وچ اس کملی والے دا دیدار نصیب ہو جاوے ہن کام سنیے قرآن اللہ کنو کنو یا کہہ کے پکارے بھائی محبوب عالم بھی بیٹھے نے میں نالا نہ بھول گیا بھائی میرے پیر بھائی بھی نے آج تے ماشاءاللہ صدر محفل بھی نے بھائی ماشاءاللہ پڑھئے قرآن بھائی اللہ کریم نے رضا فرمایا یا آدم اسکن انت فزوجک الجنہ اللہ نے حضرت آدم نے یا آدم کہہ کے پکارے آؤ حضرت نوح علیہ السلام دیواری آئی فرمایا نوح حفظ بسلام حضرت نوح علیہ السلام نبی یا نوح کہہ کے پکارے آؤ حضرت ابراہیم خلیل اللہ دیواری آئی فرمایا ابراہیم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين اللہ نے حضرت ابراہیم نبی یا ابراہیم کہہ کے پکارے آئے حضرت داؤد دیواری آئی فرمایا داؤد انا جعلناک خلیفتا فی الارض حضرت داؤد یا داؤد کہہ کے پکارے آئے حضرت سیدنا زکریا دیواری آئی فرمایا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ حضرت زکریا نبی یا زکریا پر فرمایا حضرت یحییٰ دیواری آئی فرمایا یحییٰ خذ الکتاب بقوة وآتیناہ الحکم صبیّا حضرت یا نبی یا کہہ کے پکارے آؤ حضرت موسیٰ دیواری آئی فرمایا وَمِنَ الشَّجَرَةِ اَيَّا مُوسَىٰ اِنِّي اَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ حضرت موسیٰ نبی یا موسیٰ کہہ کے پکارے آؤ حضرت عیسیٰ دیواری آئی فرمایا عیسیٰ انی
متوفیک ورافعک آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبیوں نے یا فرمایا مینوں تے تانوں یا ایھا الانسان فرمایا کدرے یا ایھا الذین آمنو فرمایا کدرے فرمایا یا ایھا الذین آمنو کدرے فرمایا ایھا الانسان ما غرک بربک الکریم کدرے ارشاد فرمایا یا ایھا الکافرون اللہ نے دے کافرانو بھی آگے کے پکاریا پورا قرآن پڑھ کے بے خلو ایک بار بھی اللہ نے یا محمد نہیں آکھیا ایک بار بھی یا احمد نہیں آکھیا جدوں کملی والے دیواری آئی کدرے فرمایا ایھا النبی کدرے فرمایا ایھا الرسول کدرے فرمایا ایھا المزمل کدرے فرمایا ایھا المدثر کدرے فرمایا اللہ نے اپنے یار یاشین کہہ کے بے پکاریا عرض کی یا اللہ لوگ کہتے ہیں نبی نو یا نبی تے یا رسول نہیں کہی دا اللہ نے فرمایا لوگاں والے نہ ویکھیا جائیں نہ یا نبی تے یا رسول کہہ کے دسنا جانا جدوں نبی نو پکارن دی لوڑ پہ جائے انج پکار نہیں جیویں تیرا رب پکاردا میں اینیاں قرآن دی آیتاں پڑھیاں نے ان مولویاں دے آنکھیں لگی ہے کہ قرآن دے ایک قرآن چو آیتاں کٹ دی ہے فرما دے اللہ لوگ کہندے نے کتھے لکھے بھئی قرآن چو لکھے قرآن چو لکھے پڑھ کے گزر جاندے نے کہندے نے آ نہیں نہ سمجھے چاہ عشق رسول دی اینک ہوئے نا پھر قرآن چو نبی دیئے شانہ نظر آن دیا گرامی قدر حضرات اللہ نے قرآن چو نبیاں نو بھی یا کہہ کے پکاریا ہن میں سارے نبیاں دیاں آیات قرآن چو کٹھیا کر کے تو انہوں سنایا اللہ نے انسان نو بھی یا ایوہ الانسان آکھیا مومنہ نو بھی یا ایوہ الذین آمنوا آکھیا رب نے تے بنی اسرائیل یہودیاں نو بھی یا بنی اسرائیل آکھیا لوگ کہتے ہیں یا کتھے لکھے ایک قرآن چ لکھے یہ آنکھوں تے میں ترجمہ پنجابی چ کراں تسی نہیں بولے نہیں تے میں کر دینا پتہ نہیں ملک صاحب نے لنگر پکایا کہ نہیں پر مہربانی کرے کھا کے بیٹھے اتنا ہی ہولا پہ بول دیں ساڑھے سیال کوٹ کہندے نے کہ پکھا بٹھیرا بہتا لڑتا ہے ساڑھے سیال کوٹ آبی کہندے نے جدہ کھائیے او دا گائیے تے جدی ماں نے دس کے بھیجا تو انہوں تے پالیا ہی مصطفیٰ دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہن یا رسول اللہ دا ورد کریے سارے رل کے میں تو انہوں قرآن جو ثابت کر دیتا ہے کہ یا رسول اللہ قرآن چاہ ہے یا نبی بھی قرآن چاہ ہے یا آدم بھی قرآن چاہ یا عیسیٰ یا موسیٰ یا ابراہیم یا زکریا یا یحییٰ سارے نبیاں دے نا یاد نال قرآن چاہ ہے نا کہ اسی اپنے یہودی اپنے نبیاں نو یا کہہ کے بلا سکتے ہیں اسی نہیں اپنے نبی نو یا نبی کہہ کے پکار سکتے اسی تے بس یہی پڑھنے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا تقریر میں کرنی ہے تے میں تواڈے کولوں کروانی ہے انشاءاللہ اکھیاں کر لو بند تے ہاتھ اے اج اس طرح نہیں بھائی اے اس طرح انج پتہ کیوں نیچے کرو میں تانوں گل سمجھا دیواں کٹورا بنا لو جویں منگتے دا کٹورا نہیں ہوندا تے جنوں پروکیاں والا دی گلی چ بیٹھے انج پہ لگدا نا جویں میں حضور دے گنبد خضرا دے سامنے منگتا بن کے بیٹھا تے سوال میں کر چھڑیا تے سوالی سوال کر کے سخی دے چہرے وال جویں ویکھدا نا انج اکھیاں بند کر کے گنبد خضرا وال ویکھو
میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے نے سخی دے بوئے تو منگتا خالی ٹور جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے اپنے بوئے نو علاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دے تے ساڑھے جا منگتا کوئی نہیں او دے جا سخی کوئی نہیں وہ انہیں بندیاں نو خالی بھیج دے تو تے اپنے بوئے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخیاں خالی نہیں بھیجنا پر منگتا وال ہونا چاہیے آؤ ہاتھ کڑے کریے تے منگتے بن کے آج مانگ لئیے تو سارے مل کے میرے نال پڑھئے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ کون ہے دیوالی مدینہ دی گلی چھپا اور نکلے جگہ جا رہے تھے آواز آنیاں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ میرے نبی جھاڑی دے پیچھے جا کے دیکھے آؤ اے پکارنے والا انسان نہیں جنگل دا جانور ہرنی یا رسول اللہ کہہ کے پہ پکار دیئے او دا پیر پھندے کے پھسے آئے نالے پیر والی اشارہ کر دیئے نالے اردہ کر دیئے خدا دے واسطے کچھ مہربانی انہا کچھ بول مدینے آباد چلی جائے خدا دے واسطے کچھ مہربانی کولے دیوالی نے ہرنی نو فرما کیوں پہ پکارنی ہے عرض کر دیئے کملی والے آج دل دل گزرے پھندے جب پھنس کے بیٹھی آؤ سونے آؤ ازادی دے دے ایک یہودی نے پھندہ لگایا میرے آقا نے فرمایا میں تے چھوڑا دے آؤ یہودی نے کہنا میرا شکار کیوں چھوڑایا کہنے لگی کملی والے آؤ آؤ سامنے پہاڑ ہیں او دے وچ غار ہیں او دے جے میرے دو چھوٹے چھوٹے بچے آج دل دل گزریا بچے نے ماں دا دودھ نہیں پیتا سونے آئے ازادی دے دے وعدہ کرنیا بچے نو دودھ پلا کے شام تو پہلے آ جاواں گی میرے نبی نے ہرنی دا پیر کھولے آئے ہرنی چھلانگا مار دی لگی جا رہی فرمایا ذرا ٹھہر جاؤ میرے نبی نے اپنا پیر پھندے چ رکھے آئے فرمایا جب تک تو نہ آئی تیری جگہ میں رواں گا ہرنی جڑ بلے گار دے دروازے جب پہنچی ادھر یہودی آگے کہنے لگا محمد میرا شکار کتھے گیا فرمایا آؤ لگی جا رہی کہنے لگا کیوں چھڑایا ہو فرمایا صبر کر شام سے پہلے آ جائے گی کہنے لگا پھدیاں جو نکلے شکار کدے نہیں آئی فرمایا نبی نلبادہ کر کے گئی ہیں ہرنی جڑ بلے گار دے دروازے جب پہنچی بچیاں نے مان جب پھوارے آؤ کہنے لگی میں جلدی کرو تجھ پی لو میں جانا ہے بچے کہنے لگی ماں تین دن دے بعد آئی ہیں پھر جان دیا گلہ پہ کرنی ہے کہنے لگی میں نبی نلبادہ کر کے آئی ہوں بچے کہنے لگے اما سا دودھ نہیں پینا اسا نبی بیکھنا ہے ہنی اپنے بچے لے کے آ رہی ادھر سورج ڈوبدا جا رہا یہودی کہنے لگا محمد آوے کہ سورج ڈوب گیا
فرمایا او ویخ ہرنی بھی آ گئی، ہرنی آ کے میرے نبی دے قدموں تے بوسا دیتا، میرے نبی نے پیر اٹھایا، ہرنی نے اپنا پیر پھندے تے رکھے آ، یہودی دیاں بیگ چیخاں نکل گئیاں، کہنے لگا کملی والے آؤ، آج پتہ چلے آئے انسانہ دا نہیں جانوراں دا بھی رسول ہے۔ ہرنی دا پیر کھول کے کہنے لگا انہوں میں آزاد کیتا، ہرنی بچے لے کے چھلانگا مار دی جا رہی، قدم پھڑ کے کہنے لگا سونے آؤ انہوں تے میں آزاد کیتا ہے، جاندہ جاندہ کلمہ پڑا منوں تو تخت آزاد کرائی، منوں بھی آزاد کرائی۔ جانور پکارے، جانور پکارے یا رسول اللہ، تے سونا آ جائے، تے جے غلام پکارے، دور تے نیڑے تو آڈے میرے واسطے، کملی والے واسطے دور تے نیڑا کوئی نہیں نا، انہاں واسطے دور تے نہیں نا، کو غلام پکارے۔ حضرت مولا علی فرماتے نے کہ میں نبی پاک نے سیر کرن گیا پہاڑا پہ، آپ فرماتے نے فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ يَا رسول اللہ۔ فرماتے نے میں جس پہاڑ سے پتھر کو گزریا ہوں تو پتھر تے پہاڑ تے درخت وچوں آواز آؤندی سی السلام علیکہ یا رسول اللہ۔ اچھا پتھر پکارے یا رسول اللہ، درخت پکارے یا رسول اللہ، جانور پکارے یا رسول اللہ، تے سنی پکارے یا رسول اللہ، کیوں نہ یا رسول اللہ کیے سی، جی جانور تے پتھر تے درخت کہہ سکتے تے اسی نہیں کہہ سکتے۔ ایک دن نا میرے نبی وضو فرما رہے، ایک ہاؤس دے کنارے ابو جہل دا پتر اکرمہ گزریا، تے اکرمہ میرے نبی نے کہندا محمد تو نبی ہے؟ فرما جی، کہندا نبی ہے تے موجدہ وکھا۔ سید عالم نالے وضو کر رہے تھے، نالے میرے آقا فرما دے اکرمہ پتر میں موجدے لے کے نہیں آیا، میں بن کے ہی موجدہ آیا، تے تو اپنی مرضی دا مانگ میں ہوئے دا ہی وکھا دینا۔ عیسیٰ ایک موجدہ لے کے آئے، پتہ کیڑا؟ مردے زندہ۔ جدوں امت نے کہنا، قوم نے کہنا کوئی موجدہ ہی وکھاؤ، انہاں مردے زندہ کر دینا۔ موسیٰ موجزہ لے کے آئے، ڈنڈا، اس ڈنڈے نو ایسا کر کے بغل چ ہاتھ رکھ دینے تے باہر نکال دینے تو چمک دے، ڈنڈے نو سڑ دینے سپ بن کے سارے سپ کھا جاندے۔ جدو بھی قوم نے منگیا موسیٰ علیہ السلام اوہی موجزہ وکھا دیتا۔ ابراہیم خلیل اللہ نو اللہ نے جڑے موجزے دے کے بھیجا، جدو قوم نے منگیا انہاں اوہی وکھائے، پر واہ مدینہ دیا تاجدارا۔ جدو بھی قوم نے موجزہ منگیا تے میرے نبی فرمایا میں کیڑے لے کے آیا، میں بن کے آیا، تسی اپنی مرضی دا منگو، میں اوویں دا وکھا دینا۔ ایتھے کو گھاٹا ہے؟ او اللہ ملک یوب دا محبوب فرمایا تسی اپنی مرضی دے منگو، میں اوویں دا وکھا دینا۔ ابو جہل پتھر لے کے آیا نا مٹھی، تے آ کے میرے نبی نو کہندا جے نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے؟ آ جڑا امتی کلمہ پڑھ کے کہندا نا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، او دے نالوں تو پھر ابو جہل نو بہتا پتہ ہے۔ سوال دے وچ ہی جواب حضرت جی کہندا جے نبی ہے تے دس مٹھی وچ کی ہے؟ ابو جہل نو پتہ سی جڑا نبی ہوندا نا او دس لیندا مٹھی وچ۔ بھائی نبوت انہیں دلیل کی مگی، کہندا جے نبی ہے تے دس مٹھی چکی ہے، کیونکہ انہوں پتہ سی نبی دس لیندا ہے، نبی دس لیندا مٹھی چکی ہے، اسے واسطے انہیں کہنا جے نبی ہے تے دس مٹھی وچ کی ہے۔ تے کلمہ پڑھ کے کہندا نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا، ہورے کھڑی تیری دیوار ہے، او تیرے دل تے بغض رسول دی دیوار ہے، او دیوار کدے ڈھا دینے نا تینوں کملی والا سامنے نظری آ جاوے ہے۔ جھوٹ، فریب، حسد، لالچ، غیبت، ایک گناہاں دے پردے تو اپنے دل تے پائے نے تے کہنا نبی نہیں ویکھدا، کر دے پردے تے چک سالما،
پردے تیرے دل تے پہ گئے تے کہنا نبی نہیں ویکھدا تے نظر نہیں ہوندے پردے تے آپ تو پائے نے اپنے دل تے آپ پردے کدے جلا دے انہاں نوں ساڑ دے اپنی میں دے پردے اپنی انا دے پردے اپنے جھوٹ فریب حسد لالچ دے پردے ہٹا دیکھ سوے درود پڑھے تے قبلی والا سامنے بیٹھ کے سندا ہوے پردے آپ پائے تے کہندے نبی نظر نہیں ہوندا کہندے نے دیوار دے پیچھے دا نبی نوں نہیں پتا ایک دن صحابہ دے نال میرے نبی گزرے تے صحابہ نوں پیاس لگی پانی ختم ہو گیا حدیث پاک وچ آندا میرے نبی فرمایا علی یا رسول اللہ فرمایا اس پہاڑ دے پیچھے ایک عورت اونٹ دے اتے 2 پانی دے مشکیزیں رکھ کے لے کے جا رہی ہے انہوں میرے کو لے آ سچی دس جیڑے نبی نو پہاڑ دے پیچھے دا پتا ہے انہوں دیوار دے پیچھے دا نہیں پتا